بس تنوی اہلی حضر عورت ہے راز سہی کہاں سبنی کے خوش آبا آمین آمین رزق میں روزی میں آمین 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 دل میں تمنا ہوں کھنی آیا والا سہی آمین آمین سائیں پروگرام کے دی کھمی تے دی اربع دی شام رات جو دی رات جو اربع شام کھمی تے پروگرام رکھل تے کونے رکھل نہیں بس پاسے اللہ